انگریز نے قرآن پڑھیا۔ میں اختتام کر دیاں گا جلدی۔ اک انگریز نے قرآن پڑھیا، لندن، برطانیہ دے انگریز نے۔ اس نے جدوں قرآن پڑھیا نا، تے قرآن مجید دے اندر حضرت سلیمان علیہ الصلوٰۃ والسلام دے اک غلام دا تذکرہ پڑھیا کہ جدوں حضرت سلیمان علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا نا، مینوں تخت چاہیدا ہے بلقیس دا، تے اک جن بولیا تے اس آکھیا، قال عفریت من الجن أنا آتیک بہ قبل أن تقوم من مقامک۔ تہاڈے اس محفل دے برخاست ہون توں پہلے لیاؤنا۔ آپ نے فرمایا، پہلے چاہیدا ہے۔ اک ولی بولیا، اک ولی بولیا، وقال الذی عندہ علم من الکتاب أنا آتیک بہ قبل أن یرتد الیک طرفک۔ سوہنیا، اکھ بند کرو نا تے جھپکن توں پہلاں لیا کے قدماں چ رکھ دیاں گا۔ حضرات، اکھ جھپکنا اور کھولنا، ایہدی اک لمٹ ہے۔ سیکنڈ توں وی کم کر لو، لیکن لمٹ ہے۔ اکھ جھپکن توں، اکھ جھپکنا اک لمٹ ہے ٹائم دی۔ لیکن اس ولی ایہہ نہیں آکھیا بھئی جنا اکھ جھپکن وچ ٹائم لگے گا میں اونے چ لیاواں گا۔ فرمایا، قبل أن یرتد الیک طرفک۔ اکھ جھپکدیاں دیر لگے گی، میرا سوہنا نبی، تیرے غلام نوں لیاؤندیاں دیر نہیں لگے گی۔ ہائے ہائے۔ ہن ایہہ تے کوئی مائی دا لال سوچ ہی نہیں نا سکدا بھئی اکھ جھپکن توں وی پہلاں ٹائم کنا لگا ہوئے گا۔ حضرات، جدوں اس انگریز نے گل پڑھی نا، تے اس آکھیا، لے بھئی، ایہہ تے قرآن وچ گل آ گئی ہے بھئی جے ولی ہووے، قرآن دا علم رکھدا ہووے، تے اوہ اکھ جھمکن توں پہلے تخت اتنی دوروں لیا سکدا ہے، میں اوہ بندہ ویکھنا ہے۔ اوہ چل پیا۔ اوہنے بڑے ملک پھرے، بڑی جگہ پھریاں، بڑے علاقے پھرے، کسے نے اوہنوں دسیا کہ اگر ایہو جیہا مسلمان ڈھونڈنا ای نا تے پاکستان ٹر جا۔ توجہ ہے نا؟ او سنیو، ایہہ تے دنیا ہی مندی اے کہ قرآن دا روحانی فیض پاکستان وچ ہے، کیونکہ سرزمین اولیاء ہے نا۔ اللہ دے ولی تینوں ملن گے تے سب توں زیادہ دھرتی پاکستان تے ملدے نظر آؤن گے، کیونکہ پاک و ہند جاگیر ہے علمائے اہل سنت اور اولیاء اہل سنت دی۔ پوری کائنات وچ اللہ تعالیٰ دے ولیاں نے سب توں زیادہ فیض اس خطے نوں عطا فرمایا ہے، کیونکہ ایتھے ایسے ایسے اللہ دے ولی موجود نیں جنہاں اک اک نے 90 90 لکھ ہندوآں نوں کلمہ پڑھایا ہے۔ حضرات، پاکستان آ گیا، بڑے بڑے مدرسے پھرے، بڑے بڑے تبلیغیاں نال ٹریا۔ اے یار، مینوں ایہہ مطلب سمجھاؤ۔ جتھے جان، اوہ آکھن، آ یار تبلیغ کریے۔ اوہ آکھیا، میں تبلیغ کرن نہیں آیا، مینوں ایہہ دسو بھئی اکھ جھمکن توں پہلاں بندہ ہلے جلے وی نہ، اوہ تخت کیویں آ جاندا ہے؟ توجہ ہے؟ ہن انہاں دی سمجھ وچ ایہہ گل آ ہی نہیں سی سکدی۔ بڑے پھرائے اوہنے، بڑے چلے لوائے، بڑا ڈھونڈیا، لیکن اوہنوں کسے، بڑے نقلی پیراں کول وی گیا، بڑے شعبدہ بازاں کول وی گیا۔ یار، تسی وی خانقاہواں بنا کے بیٹھے ہو، ایہہ جیہڑی گل قرآن وچ لکھی ہے، سچی ہے؟ انہاں آکھیا، سچی ہے۔ فیر تسی وی قرآن تے بڑا پڑھدے ہو، لیا کے وکھاؤ تے سہی۔ لیکن ایتھے آ کے ساریاں دی بولتی بند ہو جائے۔ اک دن آیا نا، اللہ نے کرم فرمایا تے میرے داتا پیا دے حضور آیا، جنہوں اقبال کہندا ہے، خاک پنجاب از دم او زندہ گشت، صبح ما از مہر او تابندہ گشت۔ سید ہجویر مخدوم امم، مرقد او پیر سنجر را حرم۔ داتا صاحب دے سونے والے گیٹ دے سامنے مزار دے قدماں چ بیٹھا ہے اور ایہہ سوچدا پیا ہے کہ یار، تیرے بارے وی سنیا ہے بڑا فقیر ہے، کوئی ایہو جیہا سانوں وی وکھا تے سہی جیہڑا پلک جھپکن توں پہلے تخت بلقیس دا لیاوے۔ حضرات ذی وقار، بڑی توجہ فرمائیو۔ جدوں ایہہ خیال دل وچ آیا، ویکھیا تے سجے پاسے اک بابا بیٹھا ہویا ہے، سفید ریش تے نورانی چہرہ ہے۔ انگریز نوں انگریزی چ مخاطب کر کے فرماندے نیں، ذرا قریب ہو جا۔ انگریز حیران ہویا، ہے داڑھی تے بولدا انگلش ہے۔ آپ نے فرمایا، ذرا قریب ہو جا۔ جدوں نیڑے ہو گیا تے آپ فرماندے نیں، چائے پیے گا؟ اوہنے آکھیا، بابا جی پی لواں گے۔ آپ فرماندے نیں، ایہہ دس، پاکستان دی بنی ہوئی پیویں گا یا اپنی بیوی دے ہتھاں دی بنی ہوئی پیویں گا؟ توجہ فرمائیے۔ حضرات ذی وقار، سلطان العارفین سلطان باہو ایہو جیہاں بیلیاں دے بارے بول کے فرماندے پین کہ عالم بڑے بڑے تے صوفی وی بڑے بڑے، انہاں دا مقام الگ ہوندا اے۔ کون نیں؟ سلطان العارفین سلطان باہو رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ فرماندے نیں کہ علم پڑھیا اے حضرات، توجہ فرمائیے، صرف علم نال کم بندا؟ سلطان العارفین سلطان باہو رحمۃ اللہ تعالیٰ علیہ جیہڑے اکھ جھمکن توں پہلاں لیاؤندے نیں، انہاں دی نشانی تے انہاں دی عظمت بیان کردیاں فرماندے نیں کہ پڑھ پڑھ علم ہزار کتاباں تے عالم بن گئے سارے۔ پر حرف عشق دا ایہہ پڑھیا نہیں تے بھلے پھرن وچارے۔ لکھ نگاہ جے عالم ویکھے، جیہڑا صرف عالم ہووے، لکھ نگاہ جے عالم ویکھے تے کوئی نہ پار اتارے۔ تے اک نگاہ جے عاشق ویکھے تے لکھ ہزاراں ایہہ تارے۔ انگریز بڑا حیران ہویا بھئی اس بابے گل کیویں دی کیتی اے۔ آپ فرماندے نیں، دس چائے پیے گا؟ کہندا، جی پی لواں گے۔ آپ فرماندے نیں، ایہہ دس چائے اپنی پینی آ؟ ایہہ کدے گئے نیں؟ ذرا جاگ کے رہو۔ اے کاکا، اینوں ہلا کے رکھ، تیری مہربانی۔ فرمایا، چائے پاکستان دی پیویں گا یا چائے اپنی بیوی دے ہتھاں دی پیویں گا؟ ہن حیران ہو گیا بھئی کتھے ست سمندر پار لندن اے، کتھے میری بیوی، کتھے میرا ڈرائنگ روم، کتھے میرا کچن، تے کتھے لاہور داتا صاحب۔ ایہہ بابا گل کیویں دی پیا کردا اے؟ کدے ایہہ اوہی تے نہیں جنوں میں ڈھونڈدا پھرنا؟ حضرات ذی وقار، تھوڑا جیہا نیڑے ہو کے پچھدا اے، بابا جی، ایہہ کیویں ہو سکدا اے؟ آپ فرماندے نیں، ہون نوں چھڈ، پیے گا؟ کہندا اے، بابا جی، فیر میری بیوی دے ہتھ دی پلا دیو۔ بابا جی نے لمبا سفر کوئی نہیں کیتا، اک ہتھ چکیا تے پیالی، دوجا ہتھ چکیا تے ہتھ دے اندر چائے دانی اے، چائے انڈیل کے جدوں بسکٹاں دی پلیٹ داتا صاحب دے قدماں چ سامنے رکھی اے، انگریز دے چہرے تے پسینہ آ گیا اے۔ بابا جی، ست سمندر پار چائے وی بیوی دی بنی ہوئی اے، برتن وی میرے ہی کچن دے آئے ہوئے نیں۔ حضرات ذی وقار، جدوں چائے پیتی تے عرض کردا اے، بابا جی، میں تے ایسے مسلمان نوں ہی ڈھونڈدا پھردا ساں، بھئی کوئی ہے جیہڑا وکھائے کہ اکھ جھمکن توں پہلاں تخت کیویں آوندا اے۔ اج پتہ لگیا اے، جیہڑے نبیاں دے نوکر ہون، او اکھ جھمکن توں پہلاں چائے ست سمندر پار توں لیا سکدے نیں۔ ایہہ بندہ کوئی گم شدہ بندہ نہیں جیہدی میں گل پیا کرنا، متے تہاڈے ذہن چ ہن پتہ نہیں کوئی گم شدہ بابا ہوئے گا۔ نا، گم شدہ بابا نہیں، کسے تعارف دا محتاج ہی نہیں۔ حضرات ذی وقار، انگریز نیڑے ہو کے تے کہندا اے، سوہنیا، جیہدا توں غلام ایں، ذرا مینوں وی اوہدا ای غلام بنا دے۔ معزز و محترم سامعین، بڑی ہوش تے بڑی محبت نال سنیا جے، جیہڑے بابے نے اس انگریز نوں کلمہ پڑھایا ہے، میرے علی احمد صابر پیادہ تربیت یافتہ صوفی برکت علی لدھیانوی ہے۔ توجہ ہے نا؟ ایہہ عام آدمی نہیں ہے۔ میرے معزز محترم سامعین، فرمایا جی مینوں وی کلمہ پڑھا دیو۔ ایہہ مڑ صرف کلمہ تے نہیں نا پڑھاؤندے ہوندے، ایہہ کلمہ دل وچ اتار دیندے ہوندے نیں۔